ہم ہیں الخدمت فاؤنڈیشن. دستور خدمت منشور خدمت, دستور خدمت منشور. الخدمت فاؤنڈیشن دے طرف نہ خپل افغانیان رونو دے پارا اوسا پوری یو سل اور دو سل وی ٹرکونا تلی دی چپاگے کی خوراک شیزونه مو رویجی اولا چینی وڑی مختلف اشیاء ہوا دا سلسلہ با جاری بھی امون اقپل افغانیان رونو تا دا دغور کو تسلی ورکو انشاءاللہ الخدمت فاؤنڈیشن اور دا پاکستان عوام بتا سرا شاہ پشاولا الخدمت فاؤنڈیشن چ دا دا سو فاؤنڈیشن دے چ پہاڑ زے کی دا غریبانانو خدمت کڑے دے دا کمزور خلقو خدمت کڑے جو دے منگا شکریہ ادا کو چ پدا سے سخت و شرائط کی او بیا رمضان در رسیدو سرا پدغ حالات کی دا افغانستان ول سرا مخ کی ہم کو مکونہ کڑی دی او بیا ہم دا دے یو زل بیا غ جذبہ او خو دلا نو دے منگا ڈیرا ڈیرا شکریہ ادا کو. سب سے نرالا ہے منشور.